لکھا ولی خپائی یار خبرے بخت رحمان ایکسیڈنٹ کر لے نہ منا او کنا نہ منا سڈوزن وندے صاحب خپل یقین نشتی ٹیلی فون تو خپل وکا صبر دا خبر دے سی دا ٹیلی فون کم تا پوسٹ کو السلام علیکم بخت رحمان وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ حالا کوئی یاد ایکسیڈنٹ کر لے سنگ پر شادی کر درو دی دس کی سوا ہا ایکسیڈنٹ کی سو کتو ڈاکسن پسیٹ پورن ختم اس مودا 30 دا ڈاکسن وخلص تو او دا ٹرک تے سڑک پگڑ ولڑ لگا پریم نہ مضبوط ہے کی نہ ہڈی روڈ پر درست بل گاڑا سی گئی او دی شیشے چرے دا کوپڑے ہوا لگا نہ دی 30 ڈاکسن او زیتی وہ دی سوالا